جناب پتر علی اکبر دی جوانی لٹا کے قرآن پیا پڑھتا ہا 6 مہینے دلال علی اصغر کو ہا کے قرآن پیا پڑھتا ہا غازی عباس تھے پھرا دے بازو قلم کروا کے قرآن پیا پڑھتا ہا میں ایک ذرا جملہ قرآن دی عظمت مولا حسین دی عظمت سنواونا چاہتا رب کعبہ دی قسم جے ویلے آکھوئے قافلہ کربلا دے اندر پہنچی آئے ہر خیمے دے وچوں قرآن دی تلاوت دی آواز ہے ایک ہی ہو جا خاندان ہے تو نبی فرمان قرآن مال حسین والحسین مال قرآن فرما لوگو قرآن حسین دے نال ہو سی حسین قرآن دے نال ہو سی یہ وجہ خیمے دے اندر ہنتے قرآن دی تلاوت ہے کوئی کربلا